میری ایڈی طبیعت خراب ہوندی ایو جے توحیدیاں دوتے ایڈیاں چولا مارن حرام تے حقوق العباد کھاونے تے موڑا کھڑا میرے جی اب ہوئے کوئی نہیں تینوں صرف حرام مشرک دا ذبیحہ نظر آئے ہویا ہے، باقی سارے حرام تیرے وقت حلال ہے۔ دیاں دے حق کھا، بھیڑاں دے حق مار، گواہیاں دے حق مار، وقت گھٹ تول کے نفع کمائے کر۔ جس لے مال ویچیا بوری اتو چنگی جنس دی کنک تے تلو پرانی چ گھٹی کر، وٹیاں تے مٹی آلی تے روڑے آلی، اے دنال توحید چنگی پاک ویندی۔ میں سارے دی عادتاں دا پتہ، اس واسطے اے خالی توحید نال کوئی نہیں جنت ملنی، خالی ایمان نال ہی نہیں ملنی۔ جنت متقی واسطے بنائی گئی ہے، جیڑا موحد بھی ہوئے مومن بھی ہوئے تے متقی بھی نہیں تا کھلے کھاسی تے پیچھے وقت جنت پہ ہوئی سی۔ کسے دا حق تا ایو جی شاہ ہے جیڑا شہید کو نہیں پوچھا جائے گا۔